جی سر، میں پاکستان آرمی چ گیا اور دو دفعہ میں نیشنل کھیڈ چکا سر۔ کوئی 4 کلو جناب بادام شدام، کوئی 3 کلو گھیو شیو، کوئی 4 کلو بکرا۔ جکھڑ ساڈی قوم ہے بھائی جان، تے ویسے ساڈی پنجابی زبان ہے، جھکھڑ ہنیر طوفان نوں کہیا جاندا ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم جی، میں ہاں تہاڈا اپنا محمد مصطفیٰ جوئیہ۔ تسی ویکھ رہے ہو ساڈا فیس بک تے یوٹیوب چینل پی کے پنجاب۔ دوستو، اج اسی موجود ہاں اک دربار حضرت بابا قطب شریف۔ ایہناں دا اج عرس مبارک جاری ہے۔ عرس مبارک تاں ویسے آپاں ڈیٹیل لینے آں جی، بھائی محمد احمد ساڈے کول کھڑے نیں۔ جی۔ عرس مبارک رمضان شریف آ رہیا ہے، اس توں پہلاں کرا رہے نیں ویسے۔ ہاں۔ ایہناں نے سمجھیا کہ بھئی رمضان شریف دے وچ عرس آئے گا، عرس پہلے آپاں کرا رہی رمضان شریف توں پہلے، لیکن میلہ لیٹ ہونا سی رمضان شریف توں بعد۔ اوہناں نے ایہہ سوچیا کہ پہلے میچ کرے۔ اج اوہ رش وی نہیں ہیگا جیہڑا دربار تے رش ہوندا، عرس مبارک تے رش ہوندا نا جیہڑا، اوہ رش نہیں ہیگا۔ اوہدی وجہ ایہہ ہی ہے کہ جیہڑے دور دور دے لوک نیں نا، جنہاں نوں نہیں پتہ سی کہ ایہہ میلہ اپنے وقت توں پہلاں کرا رہے نیں۔ ہاں جی، سلام ہو گیا ساڈا دربار تے۔ انشاءاللہ اگے چلنے آں اسی ہن کبڈی دے جی۔ ہن ایتھے کبڈی دا میچ ہو رہیا تے اسی بیسکلی ویسے آئے اسی کبڈی دے میچ واسطے ہی آں۔ کبڈی دے میچ دے اک اور کبڈی دا ساڈا چینل ہے جی، کبڈی دا نشہ۔ کبڈی دا نشہ۔ جیہڑے بھائی نے اگر کبڈی دا شوقین ہے، کبڈی ویکھنا چاہندا ہے، یوٹیوب تے کبڈی دا نشہ ساڈا چینل ہے۔ اور فیر سانوں پورے میلے تے جیہڑا عرس مبارک تے نا جی، ایہہ اک جھولا ملیا، چھوٹا جیہا جھولا ہے۔ ہاں جی۔ ایہہ بھائی جان جیہڑے کبڈی دے پلیئر کھیلن آئے نیں، اوہناں واسطے لنگر بن رہیا ہے، اور جو اوہناں دے مہمان آئے ہون گے اج، اوہناں واسطے لنگر۔ اچھا، صرف اک کبڈی دے پلیئراں واسطے؟ ہاں جی، کبڈی دے پلیئراں واسطے لنگر۔ تے جیہڑی ایتھے عوام ہے، اوہناں واسطے کوئی لنگر ہو گیا ہے یا؟ نہیں، نہیں، پہلے جیہڑے دنے لوک آندے رہن، اوہ جس طرح کوئی مہمان آندا رہیا، لنگر دنے وی چلدا رہیا ہے۔ اچھا۔ اوہ اپنے حصے دا لنگر کھا چکا ہے، اگر جو پہلے آیا تھا۔ ٹھیک، ٹھیک۔ اچھا، ایہہ ہن صرف کبڈی دے پلیئراں ہن جی کبڈی دے پلیئراں واسطے لنگر تیار ہو رہیا۔ تے اوہ کبڈی دے پلیئر ویکھدے۔ ہاں جی، اوہ سامنے آ گئے جی، مطلب کہ ایہہ کبڈی دے سٹار نیں جی ساڈے عارف والے۔ کبڈی دی دنیا دا سلطان راہی کھلاڑی ہے جی۔ ساڈے علاقے دے۔ ہاں جی، بالکل۔ دوسرے نمبر تے جی احمد چوہان۔ محمد احمد چوہان آف ساہیوال، نال جی وسیم شکرا۔ چلیے جی، آپاں کبڈی میچ دے۔ ہاں جی، تیاری بیٹھی ہے جی ہن۔ آ جاؤ۔ آ جاؤ جی۔ جہانگیر پپو۔ عرف مچھاں والا۔ مچھاں والی سرکار۔ تے ایہہ جے ساڈا ککر سنگھ، جیہڑا اس ٹائم بڑا مشہور ہے نیٹ تے، ککر سنگھ۔ ضلع وہاڑی۔ ایہہ جی شیش ناگ۔ محمد عمران مانا شیش ناگ۔ مانا شیش ناگ۔ جی، عارف والے شہر دے وچ۔ ایہہ لوری پھر کیوں آندے نیں تسی، جگا گجر لوری؟ نہیں جی، لوری دے وچوں میں مثلاً کہ پہلے میری رہائش اوتھے سی، لیکن ہن میں ایتھے شفٹ ہو گیا۔ اچھا، ہن ایتھے آ گئے جے تسی۔ پہلے لاہور رہندے سی۔ ہاں جی۔ تے کبڈیاں کتھوں شروع کیتیاں سن؟ کبڈیاں تقریباً ہو گئے نیں 13-14 سال ہو گئے نیں۔ نہیں، نہیں، جدوں لاہور رہندے سی اوتھوں شروع کیتیاں سن کہ ایتھے آ کے شروع؟ اوتھے وی، اوتھے تھوڑیاں کیتی سی، ایتھے زیادہ کیتی۔ دے وچ آ گیا، دوویں پیو پتر نیں، کبڈی کھیڈدے نیں، ویکھ لو اکو جڈے لگدے پئے نیں۔ تیری عمر تاں پڑھن دی سی تے توں ہنے نال کبڈیاں دے وچ۔ کبڈی دا شوق سی آپاں نوں۔ کبڈی شیر دولا جوان ہے یار۔ تے کبڈی دا مینوں شوق سی۔ کبڈی دی تیاری ہو رہی، کبڈی دے واسطے جا رہے نیں۔ ہاں بھئی، کبڈی ویکھنی؟ آ جاؤ فیر۔ ایہہ پچھے نال میرے والے شکرے ٹرے آندے نیں، اک میرا بیٹا ہے تے اک پچھے میرا بھتیجا ہے۔ السلام علیکم جی، کبڈی the ground سج گیا۔ راجہ عمر، فوجی وی ہو تسی؟ جی ہاں جی۔ حاضر ڈیوٹی اس وقت؟ بہت اچھی کبڈی کھیڈدے نیں اس علاقے دے وچ۔ اچھا راجہ صاحب، کیہڑی جگہ دی رہائش ہے اپنی؟ 34 ایس پی گلانوالے دی اپنی رہائش ہے۔ تے عارف والے توں پاک پتن روڈ تے 34 ایس پی گلانوالا، سٹاپ بابا عبدالکریم۔ ایہہ چک میرا 34 ایس پی گلانوالا۔ ماشاءاللہ جی، بڑا زور لاندے نیں جدوں کبڈی دے وچ آندے نیں۔ فیر اس توں بعد جی ککر سنگھ، اک واری جدوں ایہناں دی چنڈ وجدی ہے نا، یقین کرو کہ اک واری آسے پاسے والے جیہڑے لوک نیں نا، ہل جاندے نیں، اتنی زور دی ایہہ چاٹ ماردے نیں ککر سنگھ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بھئی کبڈی شوق اور جذبات اور انشاءاللہ ویکھ نا جیہڑے پہلوان ہن پئے اور خوراکاں وی کھاندے نیں، کم توں کم دیہاڑی دا 1000 روپیہ کھاون تے پہلوان بندا ہے اس ٹائم وی۔ کوئی 4 کلو جناب بادام شدام، کوئی 3 کلو گھیو شیو، کوئی 4 کلو بکرا، کوئی اس طرح جناب کھان پین نال اور صحت مند وی رہندے نیں پئے اور گندے معاشرے توں بچدے نیں پئے۔ اور میرا جناب ایہہ گزارش وی ہے تے جناب ارادہ وی ہے، اپیل وی ہے بھئی جنے پنڈاں تھاواں دے بندے ہن، اوہ انشاءاللہ اپنی جناب گیماں توجہ دین اور گیماں کھیڈن اور بندہ مضبوط بندا ہے اور نشے پتے توں بچدے نیں پئے۔ جھکڑ صاحب جی، ریاض جھکڑ، ایہہ جھکڑ تہانوں کیوں آکھدے نیں؟ قوم ہے تہاڈی؟ جھکڑ ساڈی قوم ہے بھائی جان، تے ویسے ساڈی پنجابی زبان ہے، جھکھڑ ہنیر طوفان نوں کہیا جاندا ہے۔ تے جنگجو ساڈی قوم ہیگی جی، اوہدے توں سانوں جھکھڑ کہیا جاندا ہے۔ لہٰذا اسی اوہ جھکھڑ نہیں ہیگے، اسی ویسے محبتاں ونڈن والے جھکھڑ ہیگے جناب۔ ایہہ گراؤنڈاں چ تسی سانوں دیکھدے جے۔ الحمدللہ گراؤنڈاں چ عزت لے کے جائی دی اے، رب دا شکر ہیگا جی۔ باقی ساڈی جناب عوام واسطے وی ایہی گزارش ہیگا جناب، تھوڑی جیہی ساڈے نال محبت رکھی کرو، جس طرح اسیں تہاڈے نال محبت رکھنے آں۔ رات نوں اٹھ اٹھ تے ٹریننگاں کری دیاں، محنتاں لائی دیاں نیں، تے تسیں وی ساڈے نال ایسے طرح گراؤنڈ دے وچ آ کے ساڈے نال محبت رکھی کرو۔ سانوں تہاڈے نال کوئی لالچ نہیں ہیگا، اسیں صرف تہاڈی چاہت دے اور تہاڈے خلوص دے بھکھے آں سر۔ ماشاءاللہ، زبردست۔ اچھا جی، فوجی وی ہو تسیں؟ جی سر، میں پاکستان آرمی چ ہیگا اور دو دفعہ میں نیشنل کھیڈ چکا سر۔ ٹھیک ہو گیا جی، مہربانی جناب تہاڈی۔ لو جی، ہن ایس توں بعد کبڈی دا میچ شروع ہون والا اے تے ہن اسیں کبڈی دی کرنی ریکارڈنگ۔ جی راجہ صاحب، تسیں اپنا ماڑا تعارف کراؤ کہ کیہڑے پنڈ دے جی؟ جی، ٹوبہ قلندر شاہ، ضلع بہاول نگر۔ میرا نام ہے ملک محمد اقبال ہے۔ جی، بہاول نگر دے علاقے دے وچ تہاڈا بڑا ناں اے۔ جی جی، انشاءاللہ جی، میں گیم کھیڈی وی چنگی تے ہن وی انشاءاللہ۔ تہاڈے شاگرد نیں ایس علاقے دے وچ۔ جی جی، انشاءاللہ جی۔ تے لوکاں واسطے میں بڑی خبر اے اچھی، بھئی جیہڑا ہے یا تاں چینل جیہڑا چیک کیتا کرن، میچ دیکھا کیتا کرن، کوئی نہیں اپڑ سکدا، کوئی اپڑ سکدا، گل تے اے نا سر جی۔ جی جی، بالکل جی۔ تے تساں محنت کردے نیں، اتنا پا چل تے آندے نیں جی۔ بالکل جی، جیہڑا اسیں کبڈی دے میچ کور کر کے تے تہانوں وکھانے آں نا یار، پورا ویکھ لیا کرو، سکپ نہ کیتا کرو، بڑی محنت کر کے اسیں آندے آں۔ انشاءاللہ جی، انشاءاللہ ویکھنا چاہیدا جی میچ۔ بندہ کوشش کردا جی، اتنا پا چل کے آندا اے، ایسے خاطر آندا اے، دنیا دی خاطر آندا جی۔ بالکل۔ لو جی، کبڈی دا میچ ہو گیا اینڈ۔ تے اج والا کبڈی دا میچ رولا ای سی۔ دسیا جے کبڈی میچ دے بارے۔ نہیں، نہیں، بہت اچھا، بہت اچھا۔ بندے جی بار بار جو کردے، جدوں اوہ آندا وی اے۔